ماواں کولو بچیاں دیاں بھکھاں نہیں برداشت ہوندیاں اللہ دی قسم ماواں کولو بچے تڑپدے نہیں ویکھے جاندے ماں کولو ماں پیو کولو بچیاں دے دکھ نہیں برداشت ہوندے اوے ماں پیو نہیں روندے بچیاں دیاں تکلیفاں رواندیاں نے اوے ماں پیو نہیں روندے اللہ دی قسم بڑے بڑے بابے سفید داڑیاں والے ویکھے نے لوگو جڑے اپنی اولاد دے غم وچ ڈھائیاں مار مار روندے نظر آندے نے بڑے بڑے بابے ویکھے نے بڑے بڑے سخت دل والے انسان ویکھے نے جنہاں نو کدے روندیاں نہیں ویکھیا اور جنہاں نو کدے غم وچ نہیں ویکھیا بچیاں دے دکھ انہاں نو رلا کے رکھ چھڑ دے نے اے اولاداں دے دکھ ماں پیو دیاں کمراں توڑ دیندے نے ماں کولو نہیں برداشت ہویاں بچیاں دیاں بھکھاں ماں کولو نہیں برداشت ہویاں بچیاں دیاں پیاساں واپ میرا اللہ کیویں معاف کر دے میرا اللہ کس قدر معافیاں دے اعلان کردا پھردا وے کائنات یہ لوگ بڑا مشہور و معروف واقعہ تسا سماعت کیتا ہو نہیں صحیح بخاری دے اندر امام بخاری نے درج کیتا وے لوگو ایک بندہ کفل نامی بندے ایک کوئی کسے چنگے بندے دا نام کفل نہیں وے ایک کوئی کسے اچھے بندے دا نام کفل نہیں وے ایک کوئی بڑے محدث تے ولی بندے دا نام کفل نہیں وے او لوگو اینج دا بندے ساری زندگی گناہ کردہ آیا وے ساری زندگی ظلم تے زیادتی کرن والا وے ایندے کل بڑا مالے بڑی دولتے کفل بندے کل بڑا وافر مقدار وچ جناب دولت غلہ موجود ہے لوگانو نہ روزانہ اینج ونڈیاں کردہ لینا بنا بنا کر کے ایک دن آیا ایندی چاچے دی بیٹی توجہ طلب باتے ایندے اپنے چاچے دی بیٹی ایندی لین وچ لگیے غلہ لین واسطے اناج تے دولت لین واسطے جناب لین وچ لگ گئی وے جدو لین دیواری آئیے نا اناج لین دیواری آئیے غلہ ملن دیواری آئیے اے اللہ والی خوبصورت سی تے اندہ دل خراب ہو گیا ہے کہندے دسیر تے آنا تنو جتنا غلہ چاہین دے لے جائیں پر ایک شرط تنو اناج ملے گا ایک شرط تنو غلہ ملے گا ایک رات میرے نال تو خلوت دی اندر گزارنی ہوئے گی ایک رات تنہائی وچ تنو میرے نال گزارنی پائے گی کہندے وے اللہ دے بندیاں اے اللہ دی بندی بڑی نیکے تے بڑی رب نال محبت کرن والی ہے رب کولو ڈرن والی ہے کہندی وے تنو ڈر نہیں لگتا رب کولو کھنج دیاں گلاں پیا کرنا میں کھنج دے بول پیا بولنے تنو رب کولو ڈر کیوں نہیں لگدا کہندے مرضیاں تیریاں غلہ لینے تے شرط پوری کرنی پائے گی اے بلہ کولو ڈرن والی کہندی میں اپنے بچیاں نو بھکھا تے رکھ سکنیاں میں اپنے بچیاں نو بھوک برداشت کروا سکنیاں پر اپنی عزت دی اوپر حرف نہیں آن دے مانگی میں رب نو ناراض نہیں کر سکدی اے واپس چلی گئی ہے بچیاں دا بھکھا نل تڑپنا بکنا اور لوگو بچے ماں نو سوال کر دینے اماں صبح کھلایا سی دوپہر ہو گئی ہے اماں بھکھا لگیاں نے کھانا کھلا چھڑ دینا اور لوگو ماواں کولو بچیاں دیاں بھکھا نہیں برداشت ہوندیاں اللہ دی قسم ماواں کولو بچے تڑپدے نہیں ویکھے جاندے ماں کولو ماں پیو کولو بچیاں دے دکھ نہیں برداشت ہوندے اوے ماں پیو نہیں روندے بچیاں دیاں تکلیفاں رواندیاں نے اوے ماں پیو نہیں روندے اللہ دی قسم بڑے بڑے بابے سفید داڑیاں والے ویکھے نے لوگو جڑے اپنی اولاد دے غم وچ ڈھائیاں مار مار روندے نظر آندے نے بڑے بڑے بابے ویکھے نے بڑے بڑے سخت دل والے انسان ویکھے نے جنہاں نو کدے روندیاں نہیں ویکھیا اور جنہاں نو کدے غم وچ نہیں ویکھیا بچیاں دے دکھ انہاں نو رلا کے رکھ چھڑ دینے اے اولاداں دے دکھ ماں پیو دیاں کمراں توڑ دیندے نے ماں کولو نہیں برداشت ہویاں بچیاں دیاں بھکھاں ماں کولو نہیں برداشت ہویاں بچیاں دیاں پیاساں واپس چلی گئی ہے کفل دے دروازے تے وے کفلا تنو
اللہ دا واسطہ تینو رب دا نام ہی میرے بچے مردے نہیں میرے بچے بھوک نال دو چار نے انہاں واسطے غلہ ایک ڈنگ دا دے دے کہندا شرطاں ہوا نے تے غلہ لے جا خلوتاں گزار لے تے غلہ لے جا ایک پاسے اللہ دی محبت ہے دوجے پاسے بچیاں دا مرنا نظر آندا پیا وے دوجے پاسے بچیاں دیاں بھکھاں نال تڑپنا بچیاں تے نظر آندا پیا وے اے کہندی چل ٹھیک ہے اس تو بعد تم نو غلہ تے اناج دے دینا وے شرطاں طے ہو گئیاں نے دروازہ بند ہو گیا وے اے بندہ اس عورت دی قریب آندے تے عورت کمبی جا رہی وے عورت دے ہونٹ کمبدے نے عورت دیاں لتاں کمبی جاندیاں نے اللہ میریاں اج دیاں ماواں بہناں نو وی انج دا ایمان نصیب فرماوے اللہ میریاں اج دیاں ماواں بہناں نو انج دی غیرت اسلام نصیب فرما دے وے انج دی غیرت حیات غیرت ایمان اللہ نصیب کر دے وے اے عورت کمبی جاندی وے کی پل کہندے ان تے شرطاں تو منیاں نے تے کمبدی کیوں وے ڈردی کیوں پئی وے کہندی اے وے کفلا تو تے زیادتیاں کردہ ہیں میں کدے اللہ نو انج ناراض نہیں ہو کیتا میں کدے بھی انج دے کام نہیں ہو کیتے تے منو دس میں اگر مر گئی تے میں اللہ نو کیڑے منہ نال جواب دیواں گی میں اپنے سونے محمد دے سامنے کل کیڑا چہرہ لے کے حاضر ہوواں گی میں کی دساں گی رب دے دربار وچ کی بیان کراں گی کی پل کہندے اچھا میں ساری زندگی گناہ کردہ آیا منو ڈر نہیں لگدا پیا تو ایک واری بھی نہیں کیتا تے انی ڈردی پئی میں نہ خوف تے ڈر پیا لگدا وے آ ویکھ رب کی فل دیاں زندگیاں بدلن لگے آویں آ ویکھی کی فل دے ٹائم بدلن لگے نے اللہ فرماندے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ وَلِيَعْلَمَ اللَّهُ الَّذِينَ آمنو لوگو کفل جرا بدماش تے ظلم و زیادتیاں کرنے والا کہندے گل سن غلہ تے اناج پکڑ لے تے چلی جا کل قیامت والے دن ایک گواہی پا دیویں اللہ منو کفل نے غلہ بھی دیتا سی تے منو ہاتھ تک نہیں سی لگایا اے اللہ والی چلی جاندی ہے رات دیاں گھڑیاں کائنات دی لوگو رات دے ٹائم نہیں کفل اللہ کھلو ڈر دا پہ آئے انہوں رب دے ڈر پیدا ہو گئی نے انج مسلح لائے تے رب نل رب تے جوڑ لینے سجدے وچ پہ آئے رب دے سامنے ٹکرا ماری جاندہ وے رب نو اندہ سجدہ کرنا اتنا پسند آیا اتنا اچھا لگیا وے کائنات دی لوگوں اے سجدہ کردہ ہی سو گئے تے رب نو پیارا ہو گیا وے اے سجدہ کردہ ستا ہے تے رب کل چلا گیا وے صبح ہوئی ہے لوگ گلیاں وچ کوئی ادھر ویکھ دے یار کفل نظر نہیں آندا او بدماش کفل کدھر چلا گیا وے او کفل نہیں خبرے کدھر گیا وے کوئی ادھروں ویکھ دے کوئی ادھروں ویکھ دا وے لوگ کٹھے خوندے کفل دے دروازے تے آ چکے نے کفل دے دروازے دے اوپر آئے نے لوگاں دیاں نظراں دروازے وال جمیاں نے لوگاں دیاں نظراں کفل دے دروازے وال لٹھیاں نے نا تے کفل دے دروازے تے میرے اللہ دی طرفوں لکھیا جا چکیا سی اے کفل نو ظالم تے بدماش تصور کرنے والے لوگوں میں اللہ رب رحمان نے کفل نو معاف کر کے جنت دا مہمان بنا چھڑیا ہے میں کفل نو معاف کر کے جنت دا مہمان بنا چھڑے ہے ساری زندگی گناہ کردہ رہی ہے ساری زندگی ظلم و زیادتیاں کردہ رہی ہے ایک آنسو بہائے ہے رب نے قدر اینی پائی ہے رب نے مول نہ پایا اس آنسوਆਂ دا کہ اللہ نے ساری زندگی دے گناہ ظلم